اللہ نے فرمایا اسی دنے جاگیے راتی جاگیے یاراں چ بہیے دوستاں وچ بہیے اسی پتہ کی کرنے فکر کرنے نظر وچ گل لیاونے کاروباری بندہ کاروبار دا سوچدا ہے ہاں جی دیندار جڑا وہ دین دا سوچدا ہے جڑا طالب علم پڑھدا ہے وہ طالب علم دی لحاظ نال سوچدا ہے جڑا خطیب ہے وہ اپنی سوچ نو سوچدا ہے معلوم ہو گیا کہ ہر انداز نال بندہ وچار کردا ہے نظر وچ کوئی گل لیاوندا ہے اللہ فرماندا ہے ہر شے نو نظر وچ لیاونا ہے کدی اس گل نو نظر وچ لیاندے ول تنظر نفس ما قدمت لکھا کدی اس گل نو بھی اپنی جان وال سوچ کے لیاوندا کہ میں کل نو کی کرن دیا تے کی میں کمایا تے کی میں اگے چلیا کدی تینوں ادا فکر آیا فکر معاش تے تینوں بڑا ہے اور سنو میری سرکار دا فرمان مبارک میری سرکار نے فرمایا فکر دی دنیا سن لو ایک ذکر دی دنیا ایک فکر دی دنیا فرمایا فکر دی دنیا یہ ہے کہ فجر پڑھی ہے نا فجر تے پھر زور دی فکر کر توجہ ہے فجر پڑھی ہے نا کیا نا مینو تو سنتا ہی نہیں نہیں وہ کچھ آتا ہے فرمائش کرتا ہے مینو نہیں سمجھ لگی اٹھ کے دسو ککا ابے دی فرمائش دے ابے دی ہے نا ہاں ہاں ویکھن گل وہ بڑے حساب دیکھے نا اللہ برکت دے سارے کو پیار نال بچو بولو میں ہنے فکر وچ ماں دا فکر پیش کروں فکر وچ ماں دا فکر پیش کریں ماں دا ذکر ہو جائے حضرات محترم عرض کرا اللہ فرمایا کدی نظر وچ لیا میں کل کی کیتا ہے جدوں نظر وچ کچھ ہے لیا ہے نا تے پھر یہ پوزیشن ہوندی ہے کہ وجود تے رونگٹے کھڑے ہو جائیں قیامت نو اللہ کریم نے بندے نو ہی پوچھنا ہے اقرا کتابک اے پڑھ لے کتاب اپنی آپ ہی پڑھ لے میں تینوں کچھ آکھیا نہیں ہوں سارے اسی مسلمان بھرا بیٹھے اور بندے نو پتہ کہ میری کتاب وچ کیڑا کیڑا کھاتا ہے بولو بولو او بولو نا یہ ہر بندے نو پتہ کہ میری کتاب وچ کیڑا کیڑا کھاتا تے اللہ فرماندا ہے اقرا کتابک قیامت میں ہی کہاں گا میں تے تینوں کچھ نہیں کیا آ اقرا کتابک پڑھ لے اپنی کتاب پڑھ لے جس کتاب وچ درود ہوے جس کتاب سلام ہوئے گا جس کتاب تہجد ہوئے گی جس کتاب جناب فجر ہوئے گی فجر آدم علیہ السلام نے پڑھی ہے فرمایا فجر لاؤ پڑھ تے پیشی تک کرو اڈیک تے پیشی لاؤ پڑھ تے کام کرتے رہو پھر ذہن وچ رکھ لو فکر کہ اثر پڑھنی ہے فرمایا جب اثر پڑھو تو پھر فکر کر لو شام پڑھنی ہے فرمایا پھر فکر کر لو عشاء پڑھنی ہے فرمایا پھر فکر کر لو تہجد یا فجر پڑھنی ہے تو فرمایا اس فکر دے دوران اگر تیری موت آ جائے تو فرمایا میرے امتی بشارت ہوگی نماز تے فکر کر دیا اگر تیری موت آ گئی قیامت دے میدان میں تو شہیداں دی صف وچ کھڑا ہو جائے فرمایا اگر فجر پڑھی گلا تے فکر دیا کرنی ہے نا مصطفیٰ دے لبوں جو فکر کیسا ہے اللہ اکبر اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا گلے میں ڈال لو گلے میں ڈال لو پٹا محمد کی غلامی کا گلے میں ڈال لو پٹا محمد کی غلامی کا امام غزالی علیہ رحمہ نو کسی نے پوچھیا
حضور ایک بندہ نماز پڑھتا ہے تو انہوں کی پتہ لگے میری قبول ہوئی ہے کہ نہیں ہوئی؟ جاگ دے حجت الاسلام 6 صدی کا امام امام غزالی علیہ رحمہ آپ نے کولے پوچھا حضور ایک بندہ نماز پڑھتا ہے کوئی نیک کام کرتا ہے انہوں کی ثابت ہوئے کہ میری قبول ہوئی ہے کہ آپ نے فرمایا سن جس نماز پڑھدے ہوئے نماز دی حالت وچ وجود دے رونگٹے کھڑے ہو جان اکھاں وچوں اتھرو ڈگ پین کفیت درد تاری ہو جائے سمجھ لیں یار نے قبول کیتا تے جو ہے ورنہ جو نہیں سمجھ ایمین میاں صاحب نے فرمایا رونا دل دی او محل گواہ یار تھلے چھٹو میری آنکھاں تے نہ مارو مینوں پڑھن تے دیو جی تھلے کر چھڑو انج کوئی چوکھا کام ہوندا ہے میں ہاتھ اگے کرنا ناراض تے نہیں ہو گئے اوے بڑا تچھا بڑی باری مینوں وجھا میں اس واسطے انج اگے کر چھڑنا بھی سلام ہی چھٹی آ ہن پھر تینوں کنے ڈکنا روڑا دل دی او میں گوالے تے بچھڑے یار ملاوے روون تھوڑ او والا یارو او مول دوزخ نہ جاوے رونا دل دی رونا دل دی او محل گواہ بچھڑے یار ملاوے رومن تھوے او والا یارو مول دوزخ نہ جائے فرمایا نظر وچ لے آیا کرو کل واسطے عمل کی کیتا ہے فرمایا حضور دے کول ایک صحابی آیا تے دوسرے صحابی دی شکایت پہ لایا شکایت کی لائے مہر سلیم صاحب کی یا رسول اللہ نے کتی نو پانی پیا حضور نے فرمایا کتی نو انہیں پانی پیا ہاں آقا فرمایا پھر تے جنتیاں نہ کام کیتا جی سنو فکر دی گلاں سنو اے کتی نو پانی پیا حضور نے فرمایا کتی نو انہیں پانی پیا اے آہو تے فرمایا پھر تے جنتیاں نہ کام کیتا اگوں صحابی عرض کردا آقا لاج پال ہو یہ تے دسو کتا تے این نجس ناپاک ہے فرمایا او ٹھیک ہے یہ دے شک کوئی نہیں کہ کتا ناپاک ہی ہے پر یہ پتہ ہی وہ مخلوق کی دی ہے الخلق عیال اللہ فرمایا مخلوق اللہ دا قرب ہے جے کتے نال پیار کیتا جائے او دی مخلوق سمجھ کے تے اللہ جہنم نہیں دیندا تے جے مصطفیٰ نال پیار اپنا محبوب سمجھ کے اپنا آقا سمجھ کے تے فرمایا سنو واتقوا اللہ پہلے بھی اتقوا اللہ پھر واتقوا اللہ اے ڈر جو اللہ کو ڈر جو اللہ کو اور قیامت کے میدان کے اندر فکر دی گل سن لو حاجی صاحب کچھ ایسے بندے ہون گے جنہاں کو اللہ صاحب ہی نہیں لینا میرے سرکار کا فرمان ہے ناراض ہو گیا تسی بھی ہن دعا کرو یا اللہ ساڈا بھی انہاں لوکاں تے لیکھا کر دے
ہاں جنہ دا اللہ نے حساب نہیں لینا اللہ کریم فرمائے گا جاؤ جنت وچ نیویں ہو کے تو پکڑ کے ٹر جاؤ. اور دوسرے پوچھن گے ہاں جان دے نہیں انہوں تو روکدا ہی نہیں. اللہ فرمائے گا تانوں کی ضرورت پی گئی ہے پوچھن دی. یا اللہ کمال والی گل ہے انہاں نوں ایویں روکدا نہیں. اور فرمایا دھیان نال سن لو یہ پتہ کم دنیا چ کردے کی رہے ہیں. یہ کی کرتے رہے ہیں؟ یہ نیک عملاں تو علاوہ ایک کام یہ کرتے رہے ہیں کہ میرے بندیاں نوں صرف میری محبت نہیں ملتے رہے. یہ میرے بندیاں نوں یہ نہیں سی کوئی ساتھ یہ نہیں سن ویندے کہ خون دا جاندے سن بہ کے آ جاندے سن سلام کر کے آ جاندے سن. فرمایا ہن دس جڑا میریاں دے کول میرے واسطے جاوے ہن یہ دیکھو میں صاحب گل ہوئی جڑا میرے بندیاں دے کول جاوے میرے واسطے. فرمایا فقط میری محبت لے کے جاندے سن کوئی انہاں دا رشتہ کوئی تعلق نہیں صرف میرے پیار واسطے جاندے سن. فرمایا اج انہاں نوں میں آکھیا جاؤ اگر میرے پیار واسطے میلا صبر کردے رہے ہو اج میری محبت اجازت دیندی ہے انہاں دا کھاتا میں پوچھ کے دینا تسی میرے بندیاں کول جاندے رہے ہو. ہن تانوں آکھن دی لوڑ کوئی نہیں یاراں دا صدقہ چپ کر کے اندر ٹر جاؤ میں نہیں پوچھدا جاؤ. میرے بندیاں نال تساں پیار کیتا ہے اللہ تے پھر رب دے بندیاں دا کھاتا کس طرح تاجدار علی پور شریف حافظ الحدیث محدث علی پوری فخر الصداق حضرت سیدنا شیخنا فخر الصداق حضرت علامہ الحاج پیر سید حافظ محمد جماعت علی شاہ صاحب المعروف امیر ملت انہوں نے خادم صدیق سندھی علی پور سیدہ بیٹھا حاجی صاحب گل پتہ کی پہ کرتا ہے آپس وچ پیر بھائی رل کے کہندے نے ساڈا تے لیکھا پیر بھی پورا کر لین گے تے سندھی بول کے کہندا جنہاں ماں پیو نے ایتھے کھلیا ہے انہاں دا کی بنے گا. بولو بولو جنہاں نے ایتھے کھلیا ہے ثانی لسانی دے لخت جگر حضرت پیر علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ جنہاں نوں نقشے لسانی کانفرنساں سن دے ہو نا اے جناب نا او محمد صدیق کہندا میں یہ گل کر کے نا تے پیراں کو سامنے ہویا تے آپ نے نا مراقبے چ سر چکیا تے فرمان لگے محمد صدیق جی حضور اے اوتھے او درویشاں وچ بیٹھ کے کدی داس چھیڑی سی اج عرض کیتی حضور او کاکا کی چمبڑ گئی ہے اج سارے تے نشتی چمبڑی انج کھڑکن دے انج اج عنوان ہی ہے میں تے ہن فکر چوں باہر نہیں نہ جانا ہے نا تے فکروا فی ساعۃ من عبادت الثقلین میری سرکار دا ارشاد مبارک ہے کہ ایک گھڑی دا فکر کر لینا 1000 سال دی عبادت نالوں بہتر. لیکن فکر معاش نہیں فکر آخرت فکر آخرت. اللہ سمجھ آپ نے سر چک کے فرمایا محمد صدیق او حق الوالدین دے 2 نفل پڑھ لیا کر. حضور کدوں میں شام دی نماز نہ پڑھ لیا کر یا سون لگے پڑھ لیا. وہ آندا اودی سرکار نے فرمایا ثانی صاحب نے نقشے لسانی علی حسین صاحب فرمایا پڑھ لیا کر. ٹھیک ہے 2 نفل پڑھے ماں دی روح کو چھڑے رات نو ستا تے کہندا مرشد دی نظر کرم نہ میں ساری رات جنت وچ ہو جاواں. بھائی جی
کتنے پھردا رہا کی نام ہے جناب بھائی عبدالغی صاحب بھائی کلا نہیں کہ نام عبدالغی ہاں جی کہندا ساری رات جناب میں مرشد دی دعا دا صدقہ ساری رات پشتے چ پھردا رہا تے پھردیاں پھردیاں ایک کونے وچ ویکھیا تے میری اماں نوں بیٹھی جی جی جدو میری اماں مینوں نظر آئی نا میں تے پیری پہ گیا میں ماں دے قدماں نوں پکڑ لیا اماں جی پلایو وے ہن مینوں پک ہو گیا ہے تسی جنتی ہو فرمان لگے وے پترا اگے تے جنتی کوئی نہیں سو اج جدو پیراں نے آکھیا تو نفل پڑھ لے تو نفل پڑھ کے ستا ہے مینوں علی پور دے تاجدار دا صدقہ اج ہی جنت نصیب ہوئی ہے اللہ اکبر ہن ماں دا فکر ویکھ فکر والیاں ماواں کہڑیاں سن ہے نا اج ماں فکر کر دیے کلی دا جلی دا حال دا کال دا کرنا چاہیے ہے کہ شریعت دا حکم ہے کوئی عیب نہیں کوئی نقصان نہیں لیکن وہ کیسی ماں ہے میرا کملی والا غزوے وال تریا صحابیاں نے چھوٹا جا بچہ چکیا ہوا ہے کہ یا رسول اللہ اینوں وی نال لے جاؤ میرے کملی والے فرمایا مائی میں اینوں کی کراں گا غزوہ لڑاں گا یا ایدی حفاظت کراں گا ہاتھ بن کے عرض کیتی وے سونیا مینوں وی فکر لگا ہویا ہے میرا دل کردا ہے میرے پتر نوں لے جاؤ کسے بے ایمان کی تلوار آئی اینوں ڈھال بنا لیا جے کسے ظالم دا تیر آیا اینوں اگے کر لیا جے تاکہ قیامت نوں میں وی شہیداں دی ایدا نام ہے فکر ایدا نام کی ہے بولو اے تے حضور دے دور دے فکر والے لوگ نے آؤ میں کراں حضرت ابو بکر دے فکر نبی تے فکر وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا جدو کملی والے تے آیت نازل ہوئی میرا آقا چھم چھم رو رہا ہے صحابہ پوچھیا خیر ہے آپ نے فرمایا مینوں امت دا فکر ہے میری امت دا کی بنے گا رب فرمایا محبوبہ نہ رو امت دا غم نہ کر قیامت نو جویں آکھے گا میں ہوں میری بات نبی دا فکر امتی دا حق نہیں بنتا کہ اے آپ بھی فکر کرے اللہ کریم نے قرآن وچ فکر دا تذکرہ فرمایا پڑھا قرآن ہن میں تانوں کئی بلاواں میں آیا کئی بول گیا ہن میں تانوں کی بلاواں اللہ نے فرمایا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِهِمْ وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا هذا باطلا فقنا عذاب النار فرمایا میرے کچھ مخلوق میں ایسے بھی بندے ہیں جدو کھڑے ہوندے نے اللہ دا ذکر کردے لے جدو بیٹھے نے اللہ دا ذکر کردے لے جدو لیٹدے نے اللہ دا ذکر کردے لے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ فرمایا
او زمین تے آسمان دی تخلیق وچ فکر کردے نے اولم یتفکروا فرمایا پھر وہ آپ بھی فکر کردے نے فرمایا فکر کردیاں کہو جا فکر کردے نے میں تینوں ہن او نبی دا فکر سنایا حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں نبی دا فکر پیش کرنا آپ فرماتے ہیں حضور جدوں بھی ہاتھ چکدے سن کہ اے دعا مانگدے میں نبی دا فکر پیش کرن لگا کی دعا مانگدے سن سارے کہو سبحان اللہ اچھی بولو حضرت انس نے پوچھا مادان دے نیڑے والے یاسین دے شیرے والے بددعا دے چہرے والے حضور کی دعا کر دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار میرے کملی والے حضرت فرماتے ہیں جدوں بھی دعا کر دینا چوکھی دعا میں نبی دا فکر ربنا آتنا فی الدنیا حسنہ یا اللہ مینوں دنیا وچ رکھ تے نیک رکھ نیکی والا رکھ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ آخرت وچ بھی مینوں نیک رکھ نیکی کرن والا رکھ وقنا عذاب النار اے میرے مولا مینوں عذاب دوزخ اللہ کی ایمانداری نے دسو نبی دے پلے کیڑا معاذ اللہ کیڑا ہے پلے حضرت انس فرماندے نے اے دعا کملی والا منگدا سی تے نال ہی فرمایا صحابہ جویں میں دعا منگنا تسی یہ جو منگیا کر اچھا تے نال دعا منگنی پتہ جی ابا جی کی مانگدے تھا نیک اولاد تے ہوئی نہیں جڑی ابے دے آنکھیں لگے ابا جی کی مانگدے تھا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ دے پیغمبر آدم علیہ السلام کہنے ربا میں اپنی جان تے ظلم کر لے یا اللہ مہربانی فرما دی اگر تو مہربانی نہ کیتی اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین خطیئتی یوم الدین نبی دعا کردے سنا میں تینوں آخری دعا نبی دی سناواں میرے تے تواڈی روحانی اماں حضرت عائشہ کہندیاں نے ماں پیو دے رنگ پوچھنے اس پردیسی کولوں پوچھ جدے دوپٹے چوں وال وی ننگا نہیں ہویا آپ فرماندے میں اپنے بابل دے کول بیٹھی ہوئی ساں ساڈا بوا کھڑ گیا بوئے تو باہروں آواز آئی میں کرابیاں میں تواڈے ابے دا پتہ لین آیا سیدہ فرماندی نے جا وی اج ٹر جا میں رج رج کے بابل نو ویکھنیاں پئی جا وی چلا جا ایک عام دروازہ نہیں ملک الموت حیران ہو کے کھڑا ہو گیا ربا ہن میں کی کراں فرمایا کھلوتا رہو حسین دی ماں دے لب ہل گئے کھلو حسین دی ماں دے لب ہل گئے ہن کھلوتا رہو اگر ماں دا مقام پوچھنا ہے حسین کولوں پوچھ اگر ماں دا مقام پوچھنا ہے حسن کولوں پوچھ اے فرمایا تے کھلوتا رہو حسین دی ماں دے لب ہل گئے جہان تے بڑیاں ماواں ہون گیاں پر حسین ورگا پتر کوئی نہیں زہرا ورگی ماں حضرات محترم جڑے ویلے دروازے تے آواز آئی
میں رابیاں تواڈے بابل دا پتہ لینا زارا کہندی نے ٹر جا میرا تے ویر بھی کوئی نہیں میں تے اپنے بابل نو ویکھ رہی ہاں اگے اماں دا دکھ نہیں مکا ہن میرا بابل بھی جا رہا ہے جڑے ویلے رو پیاں روندیاں نے پیاں بابل دا چہرہ پیاں ویکھدیاں نے اللہ جاندا کدی میرے تصور نہ ویکھو ملک الموت کھڑا ہو گیا پھر محیب قسم دی آواز دتی سیدہ فرماندی نے میرے بابل نے اکھاں کھولیاں اکھاں کھول کے فرمایا کیے کدی آواز ہے ابا جی ایک رابی ہوندا جے بیا یہ آ کے تواڈا پتہ لیندا میں کہندی کھلو جا بڑے ویلے آویں فرمایا بیٹی تینوں اس رابی دا پتہ کوئی نہیں ہے کون ہے عرض کیتی ابا جی کون ہے فرمایا بیٹی آیا رابیا جڑا نالا کولو جوان پتر کھو کے لے جاندا اے او رابیا جڑا تیاں کولو بیٹے کھو کے لے جاندا اے او رابیا جڑا بھراواں کولو بھرا کھو کے لے جاندا بیٹی عام بوا نہیں اے محمد دا دروازہ ہے اندر تو بیٹھی ہے چکدا اندر نہیں آوندا فرمایا ابا جی ہن تیاریاں لگے ہو کرن فرمایا ہاں تیے میں چلیا واں اس تی دیاں چیخاں نکل گئیاں باپ دی چھاتی نال لگ گئی عرض کردی ہے ابا جی مینوں پیار کون دے ابا جی میرے نال شفقت کون کرے گا میرا تے ویر بھی کوئی نہیں میرا تے بھرا بھی کوئی نہیں میں کدے بوئے تے جاواں گی میری سرکار فرمایا فاطمہ نہ رو ابا جی کی کراں فرمایا تی دو گلاں سن لے سب تو پہلو میرے خاندان وچ تو مینوں ملے گی دوجا بیٹی میرے کول سننا نہ رو ابا جی اگے اماں دی جدائی ہن تسی بھی چلے ہو میری سرکار فرمایا بیٹی چپ کر جا غم نہ کر میں محمد تینوں جنتی بیبیاں دا سردار بنا میں محمد صلی اللہ علیہ وسلم تانوں جنتی بیبیاں دا میں سردار بنا چلے بیٹی نہ رو تھیے نہ رو کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے سیدہ پاک فرمانی نے میرا ابا پردہ کر گیا روح پرواہ ہو گئی سیدہ فرمانی نے میں 6 مہینے ہنس کے نہیں دیکھیا میں 6 مہینے مسکرا کے نہیں دیکھیا سینے تے ہاتھ رکھ کے میری گل سن آخری گلاں دی آپ فرمانی نے میں رو کے گزار دی ساں ایک دن او اٹھنی جڑ سوٹھنی تے میرے ابا جی سوار ہوندے سن اوے اٹھنی میرے بوئے تے آئی اللہ والی مسجد وچ رہنے والے ہو فیصل آباد دی زمین وچ رہنے والے ہو اٹھنی جانورے آئی آ کے زارا دے بوئے نو دستک دتی وہ بول کے کہندی ہے زارا میں تیرے ابے کول چلی ہاں مینوں کوئی پیغام دینے ایتھے دے لے میاں صاحب فرمان نے ٹر گئے نے او دلدار دل تے وطنوں چک مہارا بستی سنجی او دس دی یارو تے کنڈ دتی جج یاراں آمد تینوں عرض کراں سیدہ فرمانیہ نے اٹھنی بولی بول کے کہنے لگی فاطمہ میں تیرے ابے کو چلی مینوں کوئی پیغام دینا مینوں پیغام دے لے سیدہ فرمانی نے میں ویکھیا دروازے دی اوٹ وچ اس اٹھنی نے مدینے دی درو دیوار نال ٹکراں ماریاں جان دے دتی درو دیوار نال ٹکراں ماریاں جان
دے دیتی آ ماواں دی گل سننی ہے تے سن سیدہ فرماندی 6 مہینے لنگ گئے ایک رات میں نیندر دا دخل کوئی نہیں بیٹھی پئیاں انجوں گئی مینوں ابا جی دی زیارت نصیب ہوئی آپ نے فرمایا بیٹی نہ رو تیاری کر لے تیری اج آخری رات بڑے ویلے تو مینوں مل پینا اللہ جان دے آپ فرماندی نے میں بڑے ویلے اٹھی میں اسماء بنت امیس نوں آکھیا پانی گرم کر میں پانی گرم کرا کے غسل کیتا کپڑے آپ بدلے مولا علی فرماندے نے میں گھر آیا ویکھیا فاطمہ آٹا پگھندی ہے ایک پاسے کپڑے پھیتوندی ہے ایک پاسے حسین دا سر پہ سواردی ہے ایک پاسے حسن نال لاڈ پہ کردی ہے میں پوچھیا میرے دل دا سکون محمد دے دل دا چین اج بے موسم کم کیوں کرنی ہے آکھیا میرے سر تے تاج راتی مینوں ابا جی ملے نے میری اج آخری رات مینوں حسن دا زہر دا پیالہ یاد آوندا پیا مینوں حسین دا کربلا دسدا پیا میں اج پردیسیاں دے کپڑے تو چلیاں اج پتراں دی روٹی پکا چلیاں پتہ نہیں پھر میرے پتراں نوں کسے دینی ہے کہ نہیں دینی فرمایا میں اج ماں اینوں کہندے نے اے ماں دا وجود اے ماں دا وجود فرمایا میں کپڑے تو چلیاں پردیسیاں دا کربلا مینوں یاد آوندا پیا پتہ نہیں انہاں زلفاں وچ کنا کٹا پینا اج میں پتراں دے کپڑے تو چلیاں آ مسلماناں حضرت علی مرتضی نو سیدہ کہندیاں نے حسن تے حسین نو نانے دے روزے تے کل دیو میں تواڈے نال کو پردے وچ گل کرنا چاہنی آ مسلماناں جدوں حسن تے حسین اپنے نانے دے روزے والے ٹرے ملک صاحب آپ فرماندے نے ساڈے کناں وچ آواز آئی یتیمو آ گئے مسکینو آ گئے جنت دے سردارو آپ فرماندے نے سجے کھبے ویکھیا پتہ نہیں آوازاں کون دیندا ویا چھڑ پڑ ایک شکل سامنے آئی انہاں فرمایا حسین پیچھے ٹر جاؤ عرض کیتی حضور تسی کون ہو فرمایا مینوں ابراہیم کہندے نے اے اسماعیل جے تانوں دسن آیا نانے دا روزہ تے پھر بھی لب جانے ماں نہیں جے لب فرمایا ماں نہیں جے لبنی نانے دا روزہ تے پھر لب جائے گا ماں نہیں جے لبنی حسن حسین فرماندے نے اسی ہونی پیری واپس آ گئے ویکھیا اسماء میری اماں دے بوئے اگے کھلوتی ہوئی ہے توجہ مسلمانوں اے ماں تے اے پتر اندے نے بوئا کھولیا تے ماں دے ایک نے سجے پیر تے منہ رکھیا ایک نے کھبے پیر تے منہ رکھیا آندے نے اماں ذرا آخری واری اکھ کھول کے ویکھ تیرے دکھی پتر میں حسن آیا ہوں میں حسین آیا ہوں اج بولیا چلیا معاف کرنا ساڈا آخری بار سلام اماں اج معاف کر دیو امام حسن حسین فرماندے نے ماں نے ایک بار اکھ پٹی انج ہاتھ چک کے کہندی نے میرے مولا میں جوڑی پال کے دے چلیاں قبول کر لو مولا میں جوڑی پال کے دے چلیاں قبول کر لویں میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماں پہ مکدی ماں مرے تے ماں پہ مکدی تے ویر ور بیڑا ویلا باپ مرے محمد بخشا تے مک جاندا جے میلا مسلمانوں میری سرکار نے فرمایا ان اللہ خبیر بما تعملون
فرمایا جڑے بھی عمل کرو گے میرا اللہ تواڈے عملاں نوں ویکھدا ہے۔ میرے دوستو ماں دا فکر کرو، باپ دا فکر کرو، بھیڑاں بھراواں دا فکر کرو، آخرت دا فکر کرو، نبی دی محبت دا فکر کرو۔ میں فکر دی گل دساں، ایک ولی اللہ ارشاد فرماندے نے میں جنگل وچ گیا، ایک بچہ بڑے دردناک انداز نال روندا پیا، میں او دے نیڑے ہویا، میں پوچھیا بچہ تو کیوں رونا ہے؟ کہن لگا بابا جی گل ہے اج میں اماں کول چولہے دے کول بیٹھا ہویا سا، میری ماں نے وڈیاں لکڑیاں رکھیاں اگ نہیں لگی، جدوں ماں نے نکیاں رکھیاں اگ لگ گئی، مینوں اسی ویلے فکر پے گیا جدوں اللہ جہنم وچ وڈیاں نوں سٹے گا، وڈیاں نوں نہ اگ لگی تے پھر ساڈے ورگے نکیاں نوں سٹے گا۔ بابا جی میں روندا روندا چیخاں ماردا میں جنگل وچ آ گیا واں۔ آپ فرماندے نے اللہ نے مینوں حکم کیتا اینوں بشارت دے دے سر کر گئے۔ حضرت دعا یہ ہے کہ اللہ کریم اج دی محافل پاک دے توسل دے نال علامہ محمد رمضان سلطانی علیہ رحمہ اور اس مسجد دے مؤذن جڑے فوت ہوئے نے اور صاحب خانہ دے عزیز و اقربا بانیاں نے محفل وچوں جڑ بھی فوت ہویا ہے، اللہ انہاں دی بخشش فرمائے۔ یارو ایک کڑی دی بھی فکر، پتر نکما ہوئے تے فکر کردیاں بندہ بڑھا ہو جاندا ہے، کوئی یار نکما ہوئے تے فکر کردیاں بڑھا ہو جاندا ہے۔ حضور فرماندے نے ہر فکر کرنے کدی ساڈی بھی محبت دی فکر کر لیا کر۔ فیضان محدث اعظم کیسٹ ہاؤس چھنگ بازار سایہ محدث اعظم دے تھلے جناب پیر قاری محمد جہانگیر رضوی انہاں دے کولوں اج دی کیسٹ بھی میسر ہو سکتی ہے، اور بقیہ بھی قاتلان حسین کا انجام اور واقعہ کرب و بلا میری آواز دے اندر آڈیو اور سی ڈی میرے رفیق سفر کو موجود ہے۔ میں دعا کرنا میر سلیم صاحب اور دیگر رفقا اللہ سارے دے حال تے رحم فرمائے۔ اللہ اج دل نال سچے دل نال توبہ کر لئیے، زندگی دا کوئی پتہ نہیں، حالات بھی اس قدر نہ گفتبے نے کہ پتہ نہیں کس گھڑی اس 3 تاریخ دی آجی صاحب بات ہے، ایک دوست نال بیٹھ کے مغرب دی نماز پڑھ کے کھانا کھادا ہے، کل دے میں 10ویں تے گیا ہوں، ایک گھڑی دا بندے دا نہیں پتا، فکر کر لو گے حضور دے نوکر بن کے چلے جاؤ گے، ملائکہ بھی تانوں مبارکہ دین گے، قبر بھی تہاڈا استقبال کرے گی، حشر وچ مصطفیٰ دے نوکری وما علیہ الا البلاغ المبین۔ اٹھ کے کھڑے ہو جو درود و سلام دعائے خیر۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز سایت پہ لاکھوں سلام، اب رجود و عطا کس پہ پرسان نہیں، اب رجود و عطا کس پہ پرسان نہیں، تیرا لطف و کرم کس نے دیکھا نہیں، کس جگہ اور کہاں تیرا قبضہ نہیں، ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، شاہ کی
ساری امت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جس رضا نے لکھا ایسا پیارا سلام جس رضا نے لکھا ایسا پیارا سلام اس کی پرنور تربت پہ لاکھوں سلام السلام واللیل دیاں زلفاں والیاں السلام سونے مدینے والیا یا الہی صدقہ آل رسول یہ سلام آج زانا ہوں قبول اللہم صلی اللہ سارے دوست پہ ایک مرتبہ الحمد شریف اور ترہ مرتبہ کل شریف اول آخر درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا اللہ اشاعتی نماز تو لے کے جو کچھ ذکر کلمہ کلام پڑھیا گیا نعت خوانی شنا خوانی تلاوت کلام پاک ذکر خیر تیرے پکیزہ بندیاں دا ذکر محبوباں دا ذکر کیتا گیا یا اللہ اپنی بارگاہ قبول فرما یا اللہ رمضان نے آج حضور دی بارگاہ پیش کرنے قبول فرما جملہ انبیاء اعظام صحابہ اکبار اہل بیت اطہار ازواج مصطفیٰ اولاد مصطفیٰ والدین مصطفیٰ چار یار تابعین رضوان اللہ علیہ مجمعین شہداء بدر شہداء حنین جمیع شہداء بالخصوص شہیدان کرب و بلا مولا کریم اربع سلاسل حضرت محبوب سبحانی قطب الربانی دی بارگاہ پیش کرنے قبول فرما مولا کریم حضور محدث اعظم علیہ رحمہ آپ دی بارگاہ نظرانہ پیش کرنے قبول فرما مولا کریم جو بھی قرب بود دی اندر اولیاء اللہ آرام فرمانے یا اللہ انہوں نے درجات بلند فرما یا اللہ بانیان محفل دے گھرام جو بھی فوت ہو چکے صاحب خانہ دے گھران دی بخشش فرما یا اللہ جڑے زندہ نے انہوں فکر آخرت دی توفیق عطا فرما یا اللہ اج دی محافل پاک دا ذکر فکر دا سارے دا سارا ثواب حضرت علامہ مولانا محمد رمضان صاحب اور اس مسجد مؤذن اور ملت اسلامیہ دے جتنے بھی خوش عقیدہ مسلمان اور میری پھوپھی جان اور دیگر میرے والد گرامی استاد محترم مولا کریم تمام دی ارواح طیبہ نو پیش کرنے قبول فرما مولا کریم ملت اسلامیہ دے حال ترحم فرما یا اللہ ماننے ساڈے کول تیریاں تابعداریاں نہیں ہوندیاں تیرے محبوب دے نوکر نہیں ساڈے کول بنیا جاندا یا اللہ اسی گناہاں نال لتھڑے ہاں مولا کریم اپنے محبوب دے وسیلہ پاک دے نال اس کتے ملک پاکستان دی خیر فرما یا اللہ بیماروں نو شفا دے مقروضاں نو قرض تو فارغ فرما دکھیاں دے دکھ دور فرما یا اللہ جنہاں تھیاں دیاں گوداں ہریاں نہیں زارا پاک دی چادر طہیر دا صدقہ انہاں تھیاں دے دکھاں نو دور فرما یا اللہ کوئی بیمار ہے تو شفا دے مقروض ہے تو قرض تو فارغ فرما کاروبار دے معاملے وچ پریشان ہے یا اللہ ملک پاکستان نو ہر حال دے اندر بہتر فرما اللہم اوصلنا بجاہ نبیک فی المکۃ المکرمہ والمدینۃ المنورہ الہی بحق بنی فاطمہ کی برقول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ورقبول منو دست دامان آل رسول صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین بحق لا الہ